من اتاريا لکھیا اے مولا علی دا گھرانا پائتن پاک دا گھرانا کیونکہ میں واقعی پیش کر رہا ہوں جڑا کہ جنہ دے صدقے اللہ دی ذات دی پوری کائنات نظام قدرت چل رہا ہے تو پیش کرنے سے جب پکڑنا سیدھا اے مولا علی دا گھرانا سن چنگا لگدا مولا علی دا گھرانا سن چنگا لگدا ترانا سن چنگا لگدا